سارے تھلے نے. میرا ایمان یہ ہے کہ اللہ کے پیغمبر سے کوئی اونچا ہو سکتا؟ اللہ اللہ لاکھ دنیا بچ سونے حسن پر سابے اودے تو تھلے. کہو سبحان اللہ. لاکھ دنیا بچ سونے حسن پر سابے اودے تو تھلے. نبیاں بیچوں اوندی لوکو نبیاں بیچوں اوندی لوکو ہو گئی بلے بلے. بولو اللہم صلی علی سیدنا محمد. اللہم صلی علی سیدنا محمد. کھول کے قرآن بیخ شان میرے پیر دا. نبیاں دی لڑی بچوں موتی جے اخیر دا. جے دیاں گلاں اسیاں کر دے جے دیاں گلاں اسیاں کر دے او میرے مدنی سرکار. اللہم صلی علی سیدنا محمد. اللہم صلی علی سیدنا محمد.